ہمدان کرا ہمدان اندر نہیں جا گندے کیا کر رہے ہو اندر کیا کر رہے ہو گندے یہ دیکھو یہ ہاتھی ہے دیکھو اندر نہیں جانا یہ سامنے ہے وہ یہ دیکھو آ گئے ادی اندر نہیں جانا ادی دے دے نا دے دے نا بسکٹ دے دے ہاں دے دے وہ دیکھو کس طرح دے رہا ہے وہ دیکھو دے دے نہیں نہیں گرائی نہیں ہاتھ ایان ایان یہ دیکھو کیا ہے ایان جانا نہیں ہاں